جملے ذکر مصیبت پیغمبر دے بعد دو باعزت مستورہ ہن پیغمبر دے ویڑے چ ایک نبی دی دی بھئی علی دی دی ایک ماں ایک دی روندے اس واسطے ودے ہیں جڑیاں عزت دیاں مالک ہن نہ ہوئیاں دوئیں زخمی ہیں اجرکم اللہ مائی زخمی دی زخمی جملہ اوکھے کنائے نال عرض کردہ ماں نو گھارے چ مرین دے رہن دی نو بازارے چ مرین دے رہن اجرکم اللہ سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو مائی زخمی دی زخمی بلکل ایک مختصر جا جملہ پڑھنا ہے شاید لمبا مسائب نہ پڑھ سکا آج مانو گھارے چ مرین دے رہے دینو بازاریں چ مرین دے رہے ارمان اس گل دے جنو گھارے چ مرین دے رہے اوندہ بھیرا کوئی نہ شریفہ جنو بازاریں چ مرین دے رہے وہ 18 بھیراواں دی بہن آئی تروہندی یو گالے جنو گھارے چ مرین دے رہے ایڈی زخمی آئی جدہ تائیں زندہ رہیے سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی تے جنو بازاریں چ مرین دے رہے ایڈی زخمی آئی دی علی دی جدہ قیدہ نے بھاگ کے ولی ہے نا علامہ حسین بخش جاڑا مرحوم فرمیندے ہوندے ہیں نانے دی قبر دے سران دی کھجور دا درختہ تھکی ہوئی شام دے سفران دی مکی ہوئی بازاراں تے درباراں دی کھجور دے درخت نال پیشانی لائیے ایک ازادار رو کے پوچھے قبلہ صاحب جدہیں کوئی تھک ہویا آرام کرنا چاہے کانڈ لیں دے تو سب یادے علی دی دی پیشانی لائیے قبلہ رو کے فرمینے ہونے ہیں کانڈو لیں دے جیندی کانڈ سلامت ہوئے اجرکم اللہ فرمینے ہیں زخمی آئی دی علی دی اور وجہ چوتھے آقا بیان فرمائیے کربلا تو لے کے شام جتھے میریاں پھوپیاں روئن ہا نہ ظالم نیزے مرے نہا تازیانے مرے نہا کوئی آکھیا باغی دی بہن نہ رو اجرکم اللہ زادہ رو تا کھڑا دا مائی زخمی دی زخمی کائنات کئی مستور ویکھا جنی عمر 18 سال ہوئے ٹردی اسا دی ٹیک تے ہوئے شریفہ اللہ دی بھری کائنات وحد مائے حسین دی عمر 18 سال ٹردی اسا دی ٹیک تے آئی مسلح عبادت تے آویا یا دھیاں دا اسرا یا دیواراں دے سہارے کیڑے دکھ آئیں 18 سال دی عمر ضعیفی کیوں رو رو کے بیٹھی پوچھتی ہے ہاں یا علی میں سنے لوگ تو انہوں سلام نہیں کر دے اچھا رنہ اسلام دا پہلا مظلوم علی بطول گل ایو کچھ نہیں میں سلام کردہ لوگ جواب نہیں دے آغا خراسانی نے ایک درد بھرا جملہ فرمائے میں بی بی دی پوری شہادت نہیں پڑھ سکتا دو جملے عرض کرنے مختصراً آغا خراسانی فرمینے 100 تو زیادہ جنگا لڑیاں علی امیر کائنات لکھاں دے ہزاراں نال کلے علی دا مقابلہ لیکن آغا وحید پہ فرمینے ہیں کئی تاریخی نہیں ملدا جو لکھاں دے سامنے علی زمین تے جھنے ہوئے پھر رو کے آغا پہ فرمینے ہیں روندے اس واسطے ہیں ساری زندگی لکھاں دے سامنے نہ جھنا نالا علی فرمینے ہیں ایک ویلا آئے جدا علی پیشانی دے بھار جھنین کیڑا ویلا جدا نانے نی مسجد حسنین آکے دسائنا بابا ساڑی ماں دنیا تو ٹھر گئی ہے آگا پہ فرمینے ہیں جیڑے بہادر آئین علی ایک واری اٹھین وقت پیشانی دے بھار زمین تے جھنین اجرکم اللہ تے رو کئیو کو جا دیں زہرا تو تا میرے دکھاں دی بھجوالا جدا بابا کرے آنا آئے تطہیر دی تلاوت
دروازے دے اندروں آ کے پوچھیا او میرا نبیاں دا سلطان بابا کدی پیو دھیاں تو اجازت منگ دین بابا میں تیری دھی ہاں رو کے فرمائن آپ بیٹی سمجھ کے نہیں دنیا دسیندہ ودا میری زہرا کیڑی عزت دی مالک یہ میرے بعد پتہ لگ سیا جو بابا کیوں رکھوائندہ ہاں سادات غیر سادات 28 سفر بابا دنیا تو ٹرے فقط 4 دن دے بعد حالے نبی دی قبر دی مٹی خشک نہیں ہوئی 2 ربیع الاول مسلمان آگ لے کے زہرا دے دروازے تے آئے جہاں دروازے تے نبی رکھوائندہ ہاں کہیں اچھی آوازے چاکھے علی نو باہر بھیجو ورنہ گھر نو آگ لا دے سائیں ساری زندگی اپنے دروازے تے اچھا آواز نہ سنانا لی زہرا آدھی حیا کر اچھا نہ بول میں محمد دی دھیاں شریفو جڑا جواب ملے اللہ جانے زہرا سنیا کی میں آکھن والے آکھیا ہے وَإِنْ ہیتا کیا ہویا دعا وین کر کے آدھی اچھا نہ بول اس گھارج میرے حسنین راندن تریا وین کر کے آدھی اچھا نہ بول اس گھارج میریاں پردے دار دھیاں راندیاں ازادہ روئی دو منتا ودیاں دو اسرار ودے مجمع دا دھکا لگئے ایک پاسے بلدہ ہویا دروازہ ہاں بے پاسے محمد دی دھی آئی لا پروائی دے نال گزر دے رہن منتا کریں دی رہیے حیا کرو میں محمد دی دھی ازادہ روئیو واقعہ سنے صحابی پیغمبر سلیم ابن قیس سلیم آدھے میں 2 ربیع الاول مدینے کوئی نام آدھے جدہ میں واللہ میں سنے مسلمان بغیر اجازت زہرا دے گھر داخل ہوئے سلیم آدھے میں نہیں منیندہ جنے دروازے تے نبی رکھوئے نا حالے نبی نو ٹریا چوتھا دے آلے آدھے میں روزے پیغمبر تے آیا میں ڈٹھے سلیمان قرآنی بیٹھے پڑھ دے آن روندے ہی بیٹھے آدھا آدھے میں پوچھے سلیمان میں سنے مسلمان بغیر اجازت زہرا دے گھر داخل ہوئے نا آدھے میرے پوچھن دی دیر آئی سلیمان ماتم شروع کی دے ماتم کر کے آدھے این سلیم گلیو کچھ نہیں جدہ مسلمان داخل ہوئے زہرا دے سار تے چادر کوئی نائی آدھی آئی حیا کر میں محمد دی اجرکم اللہ زیادہ رو جدہ لحظے بعد سملیے اپنے ویڑے غیر کا بحرام قدمان دے نشان ڈٹھے نا ایو کو جا دیئے دائیے قدمان دے نشان کھے نا رو کے آدھی آئی آقا دادی تیرے گھر چفا ہو جائیے آدھیے تے میرا وارث علی جدہ دائی اشارہ کی تے علی دے گلچ رسی آئی ایوے آئیے جویں جھک دو پانی آدھے اپنے وارث دا دامن پکڑے آدھیے یبنا فلا میرے وارث نو چھوڑ نہیں تا بد دعا کرے سا قیامت دویلا ایک شخص اشارہ کی تے کون فرنے تازیانہ بلند تازیانے دے بال میری آقا دادی دے پہلو تے لگے نا باندھی زمین تے بے گئی آدھی ہائے بابا میں تازیانے ودی جھلے دے اجرکم اللہ زیادہ رو بس آخری جملہ میں آدھا 2 ربیع الاول 11 ہجری مدینے دا شہرہ ذرا میرے نالا 8 ربیع الاول 61 ہجریہ جدہ قیدہ نبھا کے ولی دی علی دیا آدھرا دویلا جدہ مادی قبر تے آئیاں نا جڑا مرسیہ پڑھے آدھی آئیا فاطمہ مالک یا کے مالکینا آدھی اماں تینو ہکو تازیانہ لگا قبر تائیں ویڑ کریں دی گئی ہمیں آدھی اماں دی پوچھتوے میں کربلا تو شام نیزے جھلے دی رہی آدھی آئی اماں جاگ زخمی دی دا سلام